وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے. درود اور سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جو رہبر رہنما ہادی مرشد پیر پیغمبر بن کے آئے. حمد و ثنا درود و سلام تو بعد 15واں سپارہ سورہ بنی اسرائیل اس دی ایک آیت مبارکہ تلاوت کی تھی.
اللہ پاک اس آیت مبارکہ دے اندر دنیا نو اور دنیا وچوں بالخصوص مسلماناں نو بہت ہی اہم بات کہندے نے۔ پہلے دور دے اندر لوگ اپنی اولاد نو اور اولاد وچوں بالخصوص بچیاں نو پیدا ہوندے ہی مار دیندے سن۔ دو وجوہات دی بنیاد، ایک جھوٹی غیرت دی بنیاد تے اور دوسرا اس خدشے دی بنیاد تے انہاں تے خرچ کرنا پائے گا اور انہاں نو کھلانا پائے گا۔ تو اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر مسلماناں نو دنیا نو اس قبیح حکم تو روکیا ہے، اس قبیح کام تو روکیا ہے۔ اللہ رب العزت نے سورہ بنی اسرائیل دے اندر لوگاں نو 8 برے کاماں تو روکیا ہے۔ انہاں وچوں پہلا جڑا کام سی نا وہ اے آ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ، اے لوگو اپنیاں اولاداں نو بھوک دے ڈر تو قتل نہ کریا جے۔ کی کیا؟ اچھا یہ گل اج تو تقریباً 1450 سال پہلے، لیکن اج بھی لوگ اس جرم چ شمار نے، اس جرم چ شامل نے۔ پہلے لوگ انفرادی طور تے اپنی اولاد نو قتل کرتے سن، ہن اجتماعی طور تے اپنی اولاد نو قتل کرتے۔ حکومتی سرپرستی دے اندر مختلف نام دیتے گئے، خاندانی منصوبہ بندی، محکمہ بہبود آبادی، بچے دو ہی اچھے، اس سلوگن دے تحت پہلے لوگ دنیا تے آمن تو بعد اولاد نو قتل کرتے سن، ہن ماں دے پیٹ چی قتل کر دیندے۔ اللہ فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ، اے لوگو اپنیاں اولاداں نو بھوک دے ڈر تو قتل نہ کریا جے۔ نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاكُمْ، اسی آمن والیاں تہاڈیاں اولاداں نو بے تحاشا رزق دیواں گے۔ اچھا تسی دیکھو اج بھی نا جڑے کوئی پرانے لوگ سن، والدین ہی اج دی والدین جنہ دی اولاد جوان ہو گئی، وہ والدین نالوں بہتا سونا تے بہتا اچھا تے بہتا زیادہ رزق کما دی پئی۔ اللہ کے کہندے نے وعدہ ساڈا ہے، جے پیدا اسی کیتا ہے نا تے رزق بھی اسی دیاں گے۔ رزق دے ٹھیکیدار والدین نہیں۔ نحن نرزقہم، اے اپنیاں اولاداں نو بھوک دے ڈر تو قتل کرن والے ہو، اسی تہاڈیاں آمن والیاں اولاداں نو بے تحاشا رزق دیواں گے۔ وَإِيَّاكُمْ، اسی تہانوں بھی رزق دے رہے ہیں۔ ذرا سوچو، تسی پیدا ہوئے، ماں دے پیٹ چ رزق دیتا، ماں دی گود چ رزق دیتا، ریڑن کھرن لگے تانوں رزق دیتا، تسی کچھ کرتے نہیں سجے پھر بھی تانوں کھلایا پلایا۔ ہن تے تانوں عقل آ گئی، شعور آ گیا، اکھاں کن آ گئے، لتاں باواں سلامت آ گئیاں، تے ہن تانوں اللہ رزق کیوں نہیں دے گا؟ اور
اللہ فرماتے ہیں ان قتلہم کانا خطأن کبیرا، یاد رکھو اپنی آون والیاں اولاداں نو قتل کرنا اللہ دے ہاں بہت کبیرہ گناہ ہے۔ اج قتل کر رہے ہیں نا مسلمان، جی میں کھلاواں گا کتھوں، میں انہوں پہناواں گا کتھوں، میں انہوں تعلیم کتھوں دلاواں گا؟ اللہ کہتے ہیں اسی رزق دیاں گے۔ اور جنہ لوگوں نے جنہ کافرہ نے کیتا، اے ہفتہ پہلے میں خبر پڑھ رہا سا چائنا دی، اتھے ون چائلڈ پالیسی ہے، ہونا کیوں نہ اعلان کیتا حکومت نے کہ جڑے ایک تو زیادہ بچے پیدا کریں گے اسی انہوں نے فی بچہ $1500 دیاں گے۔ 1.5 ارب دی آبادی ضرورت محسوس ہوئی انسانوں دی، اور اللہ نے اپنے قرآن دی بات سچ کر دکھائی۔ رزق اسی دیاں گے۔ روس دے اندر ترغیب دلائی جا رہی حکومتی سطح دے، جننے زیادہ بچے پیدا کرو گے خرچہ اسی اٹھاواں گے۔ ہندوؤں دے وچ ہندو متعصب تنظیمہ اعلان کر دیا نے کہ ہندو بچے زیادہ پیدا کرو، مسلمان 2050 دے وچ اس ریشو نال اگر بڑھتے رہے تو مسلمانوں دی آبادی ہندوؤں دے برابر آ جائے گی۔ جاپان ترغیب دلا رہے اور قرآن دی بات سچی ہو رہی۔ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ، اے لوگوں اپنی اولادانو بھوک دے ڈر تو قتل نہ کرے آجی، نحنو نرزقہم، اسی انہاں نو رزق دیواں گے، وَإِيَّاكُمْ، تے تہانو اسی رزق دے رہے ہوں، تہانو دے رہے ہوں او آمن والے نو دیواں گے۔ ان قتلہم کانا خطأن کبیرا، یاد رکھو اپنی آمن والیاں اولاداں دا قتل اللہ دے ہاں کبیرہ گناہ ہے۔ اللہ اس قتل دے جرم چی والدین نو پکڑ لوے، اور بچہ اگر اللہ دی مدد نال آ جاندہ ہے، ساڑھی خواہش ہے 2 بچوں دی، تیسرا بچہ ماں دے پیٹ چی قتل کر دیتا جاندہ ہے۔ اس ظلم میں اللہ دے ہاں کبیرہ گناہ ہے۔ نبیوں نے خواہش کی تھی، حضرت سلیمان علیہ السلام دے بارے آندہ ہے، انہوں نے 400 بیویاں سے اولاد نہیں ہوئی۔ ایک دن دعا کیتی، یا اللہ میں اپنی 400 بیویاں کل جاواں گا، جڑی اولاد پیدا ہوئے گی میں اور تیرے دین جہاد واسطے انہوں روانہ کریں، لیکن انشاءاللہ نہ کہہ سکے۔ اولاد پیدا نہ ہوئی، ایک بچہ پیدا ہے، معذور بچہ سے۔ اور ایک اور نبی دا واقعہ، حضرت ابراہیم علیہ السلام 86 سال دی عمر ہے، ایک خواہش تے تڑپ رکھ دینے، کس واسطے؟ قال رب حب لی من الصالحین، اللہ مینو صالح پتر عطا فرما، نیک اولاد، اور اولاد بھی ایسی دیں کہ میری اس اولاد دے وچوں ایسے نبی اور ایسا نبی پیدا کری کہ اس تو پہلے جا اینے زیادہ نبی آئے ہون کسی جد چو آل چو، جن نے میری جد چو اللہ تو پیدا کر لے، اور ایک نبی ایسا ہوئے کہ جڑا میرے تو پہلے
اور میری آل اولاد دی نبوت تو پہلے یا انہاں دی موجودگی ایسا نبی نہ آیا ہوئے، یعنی آخر الزمان نبی محمد صلی اللہ علیہ وسلم بھی میری جد چو پیدا کی۔ اللہ نے دونوں دعاواں سن لی ہیں۔ اللہ نے 4000 تو زیادہ نبی بھیجے، دعا کی کیتی سی؟ رب حب لی من الصالحین، اللہ مینوں صالح اولاد عطا فرما۔ اسحاق علیہ السلام اور اسماعیل علیہ السلام دونوں نبی، اسحاق علیہ السلام دی جد چو 4000 تو زیادہ نبی، اور حضرت اسماعیل علیہ السلام دی جد چو ایک اکیلے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ اچھا، نیک اولاد دے اثرات آون والیاں نسلوں تے بھی پیندے نے، اس واسطے دعا ہمیشہ اچھی کریا کرو کہ اللہ سانو صالح اولاد عطا فرما۔ اور ایک اور نبی دا تذکرہ اللہ نے فرمایا، اے زکریا نبی نے حضرت مریم علیہ السلام کو دیکھیا بے موسم پھل نے، کہنے لگے مریم بے موسم پھل کتوں آئے، انہوں نے تو موسم ہی نہیں۔ کہنے لگے مینوں میرے اللہ نے دیتے۔ آسمان والے زکریا علیہ السلام نے گردن اٹھائی، کیا یا اللہ مریم نو بے موسم پھل دے سکنا تے مینوں بے موسم پتر نہیں دے سکتا؟ قرآن نے نقشہ کھینچا ہے، ہنالک دعا زکریا ربہ قال رب حب لی من لدنک ذریۃ طیبۃ انکا سمیع الدعاء۔ حضرت زکریا علیہ السلام نے اپنے رب کو دعا کی تھی، کیا اے میرے رب مینوں اپنے کولو نیک صالح طیب طاہر پتر عطا فرما۔ زکریا علیہ السلام نے کنہ کولو منگیا؟ کسے پیر ولی فقیر قبر حجر شجر کسے کول نہیں منگیا، اللہ کو ڈائریکٹ رابطہ کیتا اور دعا کیتی، اللہ مینوں نیک پتر عطا فرما۔ اور کی کیا؟ انکا سمیع الدعاء، کیونکہ تو ہی دعاواں نوں سنن والا ہے۔ اولاد دے وال نال اے نبیاں نے اے پیغام دیتا کہ مشکل وقت دے وچ اولاد بھی اسی اللہ کو طلب کیتی۔ اے آون والے دنیا دے لوگو، تہانوں بھی اولاداں دی ضرورت ہوے تے ایک رب کو دعا کریا جے، وہ اللہ تہاڈیاں جھولیاں اولاد نال بھر دے گا۔ اللہ رب العزت نے زکریا علیہ السلام نو یحییٰ علیہ السلام باج پن بڑھاپے دی عمر چ دیتے کہ جدو بالکل توقع ختم ہو گئی سی۔ صحیح مسلم اور صحیح بخاری دے اندر ایک حدیث آندی، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرماندے نے، کہندے نے کہ میں ایک دن نبی صلی اللہ علیہ وسلم کو بیٹھا تے میں پوچھیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دنیا دے اندر اللہ دے ہاں سب تو وڈا گناہ کیڑا ہے؟ آپ نے فرمایا 3 بڑے گناہ نے، انہاں وچوں پہلا گناہ ہے کہ تو اللہ نال شرک کرے، حالانکہ اللہ نے تینوں پیدا کیتا ہے۔ یعنی پہلا گناہ شرک ہے، سب تو بڑا گناہ۔ اور دوسرا بڑا گناہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرماندے نے، میں پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوسرا کبیرہ گناہ کیڑا ہے؟ آپ نے فرمایا کہ تو اپنی اولاد نو اس واسطے قتل کر دے کہ او کل نو میرے نال کھانے پینے وچ شریک ہوئے گا تے میں کتھوں کھلاواں گا، اس ڈر تو نو قتل کر دے۔
اج یہی ہو رہا نا. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرا تیسرا بڑا گناہ اللہ دے ہاں اے ہوئے گا کہ تو اپنے ہمسائے دی بیوی دے نال زنا کرے. یہ تیسرا کبیرہ گناہ. اللہ رب العزت نے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ذریعے ساری تربیت کی تھی کہ اولاد ہو جائیں، اولاد کی تربیت کرو. سنن ابو داؤد دے اندر حدیث آندی ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تہاڈی اولاد بیٹا یا بیٹی 7 سال عمر ہو جائے، اپنی اولاد نو نماز دا حکم دیو تے ترغیب دلاؤ. حدیث تے لفظ حکم ہے کہ بیٹا نماز پڑھ، بیٹی نماز پڑھ. 7 سال دی عمر چ کدی اسی سوچا ہوئے کیا ہوئے اپنی اولاد نو کہ بیٹا بیٹی نماز پڑھیا کرو. سانو ویسے شرم آندی کہ نماز دی گل کریں گے اولاد. یہ نماز یہ اولاد تے بچپن چی مسیتڑ بن جائے گی، مولوی بن جائے گی. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تہاڈیاں اولاداں دی عمر 10 سال ہو جائے، نماز نہ پڑھن تے مار کے نماز پڑھاؤ. ابو داؤد شریف دی روایت. اور انہاں دے بستر الگ کر دیو. بیٹے کٹھے نہ سون، بیٹے بیٹیاں کٹھے نہ سون. یہ نبی صلی اللہ علیہ وسلم دی طرف حکم ہے اولاد دی اچھی تربیت دے والے. اور ایک حدیث چاہتا ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس اولاد دا فائدہ کی جس اولاد نو لوگ مار دیں. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی انسان دنیا تو چلا جاندہ ہے، مر جاندہ ہے، ان دے تمام اعمال دا رشتہ منقطع ہو جاندہ ہے. ان دے تمام اعمال ان دا اجر و ثواب رک جاندہ ہے سوائے 3 چیزاں تو. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نمبر 1 او بندہ مرنے والا کوئی صدقہ جاریہ بنا گیا ہے، مسجد بنا دیتی، مدرسہ بنا دیتا، ڈسپینسری بنا دیتی، کوئی کنواں کھود دیتا، واٹر پروجیکٹ بنا دیتا. جب تک وہ صدقہ جاریہ جاری رہے گا، مسجداں وچ نمازاں تے جمعے تے درس قرآن تے قرآن حدیث دی تربیت تعلیم ہوندی رہے گی، تے جس نے او مسجد تے مدرسہ بنایا اللہ انہوں اس وقت تک پچھو اجر پہنچاندہ رہے گا. اگر انہیں اپنی زندگی چ صدقہ جاریہ بنایا تھا. دوسرا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا انہیں کسی نو او علم سکھا دیتا، قرآن دا علم، حدیث دا علم، یا او علم جن دے انسانوں نو فائدہ پہنچے. کوئی طبی علم، کوئی جناب فنی علم جن دے رفاع عامہ دی انہوں نے فائدہ پہنچے. آپ نے فرمایا او علم بھی ہوندہ صدقہ جاری ہے، جب تک اگے تو اگے او علم پہنچدا رہے گا، لوگاں نو فائدہ پہنچدا رہے گا، مرن والے نو پچھو ثواب پہنچدا رہے گا. تیسرا آپ نے فرمایا اس بندے دی نیک اولاد، مرن والا بندہ ان دی اولاد پچھو نمازاں پڑھ دی، نیکی دے عمل کر دی، جنہ اجر اللہ نیکی دا اولاد نو عطا کرے گا اینا ہی مرن والے ان دے والدین دے نامہ اعمال چ لکھ دا جائے گا. یہ نیک اولاد دے فائدے اللہ اولاد دے فائدے گنوا رہے، لیکن یہ کدوں ممکن ہے
جدو اولاد دی صحیح قرآن اور حدیث کے مطابق تربیت کرو گے. اور تربیت اسی کی سمجھ لیا؟ اسی گئے لاہور ایک تاجر نو ملن لگے, بڑھا ہو گیا. اسی کہا چاچا جی تہاڈے بچے کی کرتے ہیں؟ انہیں کہا جی 3 منڈے نے, ایک انجینئر بن گیا, ایک ڈاکٹر بن گیا, وہ امریکہ منتقل ہو گئے. اسی کہا تہاڈی خدمت واسطے. انہیں کہا ایک نکما آیا جڑا کوئی عالم بن گیا, مدرسے چ پڑھیا, وہ میرے کو رہندا, کہتا ابا جی میں نہیں جانا تمہیں چھڈ کے. یعنی اندر قرآن اور حدیث نے انہوں سکھایا کہ نہیں, اپنے والدین دی خدمت کر کے اجر سمیٹ. تربیت صرف یہ کر دی جو قرآن اور حدیث پڑھے, اپنے والدین دی تربیت سکھا دی. اگر اولاد نو تسی نہیں پڑھاؤ گے, کل نو اولاد نہ دنیا چ تہاڈے کام آ سکتی, چھڈ کے چلی جائے گی. دین ہی ایک ایسی چیز ہے جو اپنی اولاد نو سکھاؤ گے, اور دین تانوں دنیا چ بھی فائدہ دے گا تے آخرت نو بھی دے گا. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا, جس بندے دی اولاد کسے بڑھے آدمی دا ادب و احترام کر دی, پیارے پیغمبر نے فرمایا اللہ اس دی اولاد واسطے انہاں لوگاں نو مقرر کر دیندا ہے جڑے ان دے بڑھاپے وچ ان دی قدر تے عزت کیتا کردے نے. تسی اج دنیا تے کسی دا ادب کرو گے نا, اللہ دنیا چ ایسے لوگ پیدا کر دے گا. یہ ترمذی چ حدیث کہ او تہاڈا ادب کرن کے بڑھاپے وچ. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اپنی اولاد دی بچپن چ تربیت اچھی کرو. حضرت عبداللہ بن عامر رضی اللہ عنہ بیان کرتے ہیں کہ میں چھوٹا سا بچہ سا, لیکن مینوں اینی سمجھ آ گئی سی کہ کیڑا کی گل کردا ہے. کہندے کہ میری والدہ تے میں نبی صلی اللہ علیہ وسلم کول سا, تے میں تھوڑا جہا دور سا, تے میری ماں ام عامر مینوں کہندی کہ بیٹا ادھر آ اور آ میرے کو چیز لے لے. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہنے لگے اے ام عامر تیرے کو اس بچے نو دین واسطے کچھ ہے؟ ام عامر کہنے لگی یا رسول اللہ علیہ وسلم ہاں ہے, میرے کو کھجوراں نے. آپ نے فرمایا اگر تو اس بچے نو بلا کے کھجوراں نہ دیندی, اللہ دے ہاں تیرا ایک جھوٹ والا گناہ لکھیا جانا سی. اچھا یہ اکثر جھوٹ تے اسی ساڈے گھر چ ماواں دے پیو تے بھرا چھوٹے نال ایویں اکثر کردے ہی نہیں. بچپن دے وچ تربیت جھوٹ تو بچاون دی. تو یہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرماندے ہیں. حضرت انس بن مالک رضی اللہ عنہ بیان فرماندے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اکرموا اولادکم واحسنوا ادبہم, اپنی اولاداں دی عزت کیتا کرو. اچھا بھی بڑی وڈی گل جی, اسی اپنی اولاداں نو نا لوگاں دے سامنے نیچا دکھا, تربیت اپنی جگہ تے ہے, لیکن اگر تسی اپنی اولاد دی تربیت ایویں کرو گے کہ لوگوں کے سامنے انہوں گالاں کٹو گے, برا بلا کہو گے, مارو کٹو گے, اے عزت نہیں ہے, اے تے ہوندی بے توقیری. تو پیارے پیغمبر نے کی فرمایا اکرموا اولادکم, اپنی اولاد دی اچھی تربیت کر دیو تے انہاں دی عزت کیتا کرو. عزت و مراد کی نام اچھا رکھیا کرو. اچھا مختلف نام اسی رکھنے ہیں نا,
ਅਸਲ ਨਾਮ ਹੀ ਦੱਬ ਜਾਂਦਾ। ਵਾਲਦਾਨ ਵੀ ਉਲਟਾ ਨਾਮ ਲੈਂਦੇ ਨੇ ਤੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵੀ ਉਲਟਾ ਨਾਮ ਲੈਂਦੇ ਨੇ, ਦੋਸਤ ਵੀ। ਤੋ ਇਹਦੇ ਨਾਲ ਬੇਤੌਕੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਔਲਾਦ ਦੀ, ਉਲਟੇ ਨਾਮ ਨਾਲ ਬੁਲਾਣਾ। ਉਹਦਾ ਜੋ ਸਿੱਧਾ ਨਾਮ ਹੈ ਉਹ ਤੁਸੀਂ ਬੁਲਾ ਕੇ ਦੇਖੋ, ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਮਹਿਸੂਸ ਕਰੇਗਾ, अपनी तकरीब महसूस करेगी। और दूसरा आपने हुक्म फरमाया व अहसिनु अदबहुम, अपनी औलाद नू अच्छा अदब सिखाओ। वड्डियां दा अदब, छोटियां नाल शफकत, और लोगों के मुश्किल वक्त च कम आना। बच्चों लोगों के नाल मिलते हुए अस्सलाम वालेकुम की तरबीयत देना, यानी हर वो अच्छा कम जिंदे नाल बच्चे की तरबियत अच्छी होवे। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अहसनु अदबहु, उन्होंने अच्छा अदब सिखाओ अपनी औलाद नू। और अपनी औलाद नाल प्यार करो। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन बैठे मस्जिद नबवी अंदर, हज़रत हसन रज़ी अल्लाह अन्हु खूबसूरत भी सन, बच्चे भी सन, छोटे बच्चे सन, आके गोद च बह गए। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने नवासे का बोसा लैन लग। कोल एक सहाबी बैठे सन, हज़रत अकरा बिन हाबिस रज़ी अल्लाह अन्हु। कहन लगे यार सल्लम, तुसी अपने नवासे का बोसा लै रहे हो छोटे जिहा, मेरे 10 पुत्र ने, मैं कभी किसी का मूँह नहीं चुम्या। की क्या? मेरे 10 पुत्र ने, मैं कभी किसी का मूँह नहीं चुम्या। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मल्ला यरहम ला युरहम, जेड़ा दुनिया ते रहम नहीं करता उहदे ते भी रहम नहीं किया जाएगा। जेड़ा दुनिया ते शफकत नहीं करता, असी अपनी औलाद नूं ना जी, अच्छा ये भी एक इज्जत है, प्यार है, अपनी औलाद का बोसा लै। और बड़ा सख्त हुक्म दिता आपने, जो कि उन्हें किया ना कि सहाबी ने कि जी मेरे तो 10 पुत्र, मैं तो कभी भी नहीं उन्होंने बोसा लिया। आपने फिर उन्होंने ये लफ्ज़ बोले मल्ला यरहम ला युरहम, कि जड़ा रहम नहीं करता उनदे ते रहम नहीं किया जाएगा। अपनी औलाद नाल प्यार करे। लोगों के बालों नाल बाद वालदान लोगों के बालों नाल प्यार करते हैं, अपनी औलाद नूं जनाब वो मारन वाली मज तरह वे जनाब, कोई ना कोई गलती कर बैन, गालां दी बुछाड़, थप्पड़ां दी बुछाड़, भी तू आ क्यों कीता है? अच्छा औलाद की तरबियत नहीं होएगी। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कि जिस शख्स ने अपनियां 2 बेटियां की तरबियत करके उनके नाल रह के, बच्चियां दे नाल रह के उन्होंने तरबियत की, ख्याल रखा, उन्होंने शफकत की, उन्होंने विदा कर दिता, शादी कर दी। प्यारे पैगंबर ने फरमाया जन्नत विच मेरे नाल एवें होणगे जिवें आ 2 उंगलां कट्ठियां। हज़रत आयशा रज़ी अल्लाह ने बयान कर दिया ने कि मैं एक दिन घर च मौजूद सा, एक औरत आई, हबशी औरत आई, काली कलोटी, कहन लगियां ओ औरत दे नाल 2 बेटियां सन उसदियां। उन्हें आके फरियाद की कि ए बीबी मैनू खान वास्ते कुछ दे दो। हज़रत आयशा रज़ी अल्लाह ना कहंदियां ने मैं घर विच तलाश कीता ते मैनू सिर्फ 3 खजूरां मिलियां। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर चो सिर्फ 3 खजूरां। हज़रत आयशा रज़ी अल्लाह ना फरमांदियां ने मैं वो 3 खजूरां उस औरत नू दे दित्तियां। उस औरत ने की कीता, 2 खजूरां 2 बेटियां नू एक एक करके दे दित्तियां। तीसरी खजूर अपने मुंह च पा ली, हाले अद्धी बाहर अद्धी अंदर।
ਉਹ ਬੇਟੀਆਂ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ, ਬੱਚੀਆਂ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ, ਅम्मी ਇਹ ਵੀ ਦੇ ਦਿਓ। ਭੁੱਖ ਨੂੰ ਵੀ ਲੱਗੀ ਸੀ। हज़रत आयशा रज़ी अल्लाह अन्हा कहंदियां ने, मैं देखिया कि उस औरत ने वो एक खजूर भी अपनी 2 बच्चियां नूं दे के आप सब्र करके बह गई। हज़रत आयशा रज़ी अल्लाह अन्हा कहंदियां ने कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम घर आए, मैं नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं ये वाक़या दस्सिया कि या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अज एक औरत आई, उन्हें अपनिया बेटियां दे नाल ऐ सलूक कीता है। आपने फरमाया, ऐ ऐशा याद रख, इस एक खजूर दी बदौलत अल्लाह ताला ने उस औरत नूं जन्नत दे दिती। बेटियां होंदियां उन्हें देना सी, लेकिन अपनी औलाद ते शफकत की, अपनी औलाद नूं देना भी सदका ना। फजूल खर्ची तो बचे, जिहड़ी उहदी जरूरत है वो पूरी करे, और जरूरत पूरी करन नाल ये सदका बन जाएगा। प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ आयशा उस औरत नूं एक इस खजूर ने जन्नत दे विच पहुंचा दिता ते जहन्नम तो महफूज कर दिता। यानी अपनी औलाद नाल शफकत, तरबियत, अपनी औलाद का ख्याल। अच्छा, फिर औलाद के मामले ना इंसाफी नहीं करनी चाहिए। एक पुत्र नूं बहुता दे दिता, दूसरे नूं पुछया ही ना। आओ जरा एक वाक्या हदीस च आंदा है, प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हज़रत नुमान बिन बशीर इस ऐत इस हदीस दे रावी ने कहन लगे कि या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे बाप ने मैनू एक कुछ माल अतिया किया है। नुमान दे बाप बशीर ने कुछ माल अपने बेटे नुमान नूं अतिया कर दिता, लै पुत्र ऐ तू रख लै। तो नुमान दी वालदा सी उमरा बिनते रवाहा, वो कहन लगियां, मैं उस वक्त तक इस बात ते राजी नहीं, या मैं इस बात नूं नहीं मनदी जब तक इस बात ते अल्लाह दे नबी गवाही ना दे देन कि काम ठीक कीता है। नुमान दा वालिद बशीर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल गया, कहन लगा, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं ए कम कीता है, अपने बेटे नुमान नूं इन्ना माल अतिया कीता है, ते मेरी बीवी कहंदी जब तक नबी दी मोहर नहीं लगेगी मैं उस वक्त तक राजी नहीं होवांगी, ते तुसी गवाही दे दिओ। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पुछन लगे, बशीर नुमान दे होर भी भाई हैगे ने? कहन लगे, हाँ नुमान दे होर भी भाई हैगे। आपने पूछा, ऐ बशीर, जिन्ना तू नुमान नूं दे रहा है इन्ना माल अपने बाकी पुत्रां नूं भी दे रहा है? कहन लगे, बाकियां नूं ते मैं नहीं दे रहा। आपने फरमाया, मैं मुहम्मद ना इंसाफी ते गवाही नहीं दे सकता। की क्या? मैं मुहम्मद ना इंसाफी ते गवाह नहीं बन सकता, किसी होर नूं गवाह बना लो। तो इत्थों ही पता लगता है कि जिंदगी विच अगर किसी नूं हिस्सा देना तो पूरा पूरा दिओ। ये नहीं कि जनाब कुछ औलाद नूं लड़ाइयां इत्थों ही पैंदियां, या तो अपनी जिंदगी च दिओ ही ना। अपनी जिंदगी जिहड़ा बंदा अपनी विरासत औलाद दे नाल आ दिंदा ना जी, वो जलील जरूर होंदा है, वो खिद्दो बन जाता है, फुटबॉल बन जाता है। ना नूहां संभालदियां ना पुत्तर संभालते हैं, क्योंकि कम गैर शरी कीता है। विरासत मरण तो बाद है, बाबे दे नाल कुछ होवेगा सारे बाबे नूं संभाली फिरन, जे बाबे दे नाल कुछ भी नहीं ना होएगा
سارے کہیں جی وہ سنبھالے، ہاں وہ سنبھالے۔ تو اولاد کے درمیان اچھا سلوک کرتے ہوئے برابر حصہ دو، اور اولاد کے ذمے بھی کہ اپنی اولاد اپنے والدین کا کی سلوک کرے گی۔ قرآن پاک چ اللہ نے بنی اسرائیل سورہ بنی اسرائیل چ بیان فرمایا، اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ نے یہ حکم دے چھڈیا کہ میرے تو علاوہ کسی اور دی عبادت نہ کرے جی، تے اپنے بڑھے والدین نال اچھا سلوک کرے جی۔ انہاں دونوں وچوں کوئی ایک بڑھا ہو جائے یا دونوں ہی بڑھاپے وچ پہنچ جان تو فَلَا تَقُل لَّهُمَا، خدمت کردے آیا انہاں نو اف تک نہ آکھے جی۔ اف تو مراد کی ہے؟ ایک کو کہا بابا تینوں سمجھ نہیں آندی بھی، اما تینوں سمجھ نہیں آندی، اینوں کہندے نے اف، حالانکہ گل تے نہیں کیتی، او ابا نے یا امی نے دوبارہ پوچھ لیا، متھے تے وٹ پہ گیا۔ اللہ تے ویکھ رہے کی کہنا ہے، وَلَا تَنْهَرْهُمَا، اپنے بڑھے والدین نو چڑکنا نہیں، وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، اپنے والدین نال نرمی نال گل کرنی، آج دی نال چکتے جی ابا جی جی امی جی، تے جے ابے نے ایک دواری تو بعد دوبارہ بلایا پترا کام کری، غلطی نہ بزرگ جڑے ہوندے نے وہ بیچارے بیماری دے اثر آ کے اپنے حواس اکثر کھو جاندے، تے پھر اتھے پتہ لگتا ہے کہ ساڈی عاجزی تے انکساری کیسی، ساڈا رویہ کیسا ہے، کیا اسی عاجزی نال پیش آنے یا بدتمیزی نال پیش آنے۔ اللہ فرماتے ہیں وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال اچھی تے نرمی والی گل کرنی، بے ادبی تے گستاخی نہیں کرنی۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اپنے والدین واسطے ہمیشہ بازو بچھا کے رکھنے نہیں، انہاں دی خدمت تے کمر بستہ رہنا ہے، اتنے کھڑا رہنا ہے، ملازمہ دے واسطے نہیں پا دینا۔ اسلام آباد دا واقعہ سنیا نا، 3 بھرا بڑے بڑے افسر سن، تے وہ جناب تینوں باہر چلے گئے اپنی اپنی فیملیاں نال، پیچھے ملازم نو چھڈ گئے۔ اور ملازم جناب پیو دی خبر رکھدا سی، اور ملازم جناب باہروں تالا لا کے مارکیٹ چ سامان لین گیا، رستے چ ایکسیڈنٹ ہو گیا، شدید ایکسیڈنٹ ہوا، ہسپتال پہنچ گیا، پچھوں بابا کلا سی، باہروں تالا لگیا سی۔ 2 مہینے بعد جناب پتہ لگیا، ہوش آیا، اولاد باہروں آئی، بابا بستر تے بیچارہ نا سکا پیا سی، بالکل ہڈیاں۔ اس والد 22 گریڈ دا افسر تے اولاد تعارف کران دی سی 22 گریڈ دے افسر دا پتر ہاں میں، سلوک کے دیکھو کی کیتے، کیونکہ دینی تربیت نہیں، اسلام نہیں۔ اللہ فرماتے ہیں وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ، اپنے والدین دے سامنے چک کے رہنا ہے، عاجزی نال رہنا ہے۔ وَقُل رَّبِّ
ہم ہما کما ربا یعنی صغیرہ، تے اپنے والدین واسطے دعا کرنی ہے۔ اللہ کہہ رہا ہے دعا کرو میرے کو، کندے واسطے؟ والدین واسطے۔ اے میرے رب ارحمہما، میرے والدین تے رحم فرما، اے میرے رب میرے والدین تے رحم فرما، جویں بچپن وچ اس میرے والدین نے میرے بچپن دے وچ رحم تے شفقت کیتی سی۔ اللہ تو تے 70 ماما جنہ پیار کر میرے والدین، اللہ ایویں پیار کر جویں انہاں بچپن چ میرے نال پیار کیتا۔ والدین اک دعا کریا کر۔ تو میرے بھائی آؤ اچھی اولاد، گل یہ کر رہا سا کہ اولاد اللہ کو طلب کرو، اولاد نو قتل نہ کرو، منصوبہ بندی دے تحت، بہبود آبادی دے تحت اولاد جنی بھی ہے اینو اپنے واسطے دنیا تے آخر چ فائدہ مند بناؤ، دین دی تربیت کر کے۔ اللہ کو دعا ہے جو کچھ سنے اور سنایا اس تے عمل دی توفیق عطا فرما، وما علینا الا البلاغ المبین۔